الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد وعلى آله بدر الدجى وعلى أصحابه نجوم الهدى أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما وقال النبي صلى الله عليه وسلم حبب إلي من الدنيا ثلاث الطيب والنساء وقرة عيني في الصلاة أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله سارے حضرات محبت نال سیدی ذات تے درود شریف پڑھو کوئی زبان خالی نہ رہے ماشاءاللہ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه
جنہاں حضرات نے کملی والے محبوب دی ذات تے درود شریف پڑھے انہاں دی خدمت گزارش ہے جو تھوڑا تھوڑا اگوں تے تشریف گنو. جنہاں حضرات نے نہ پڑھیا ہوئے وہ بیٹھے رہن, جنہاں سائیں دی ذات تے درود شریف پڑھے اوے ماشاءاللہ اگے تے حرکت کرو. جزاک اللہ. پھر بھی درود شریف پڑھو بھی. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ. قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام بزرگو نوجوان ساتھیو عزیزو بھائی ریاض حسین صاحب اور آپ دے برادران نے یہ پروگرام تشکیل دیتے. دعا کرتا جو اللہ بھائی ریاض صاحب دے رزق مال کاروبار اولاد صحت برکت عطا فرماوے, جی جان مال اسباب عزت آبرو دی اللہ حفاظت فرماوے, اللہ سیدہ پکا اور سچا غلام بناوے. تو میرے بھائیوں بزرگوں حضور پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان تو حضرات سے سامنے تلاوت کیتے. خالق کائنات دی مقدس کلام دے وچوں ایک آیت مبارکہ بھی تلاوت کیتی ہے. حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن پوری دنیا دے وچوں میں کو ترائی چیزاں پسند ہیں. سب تو پہلے نمبر تے حضور سے فرمیندن اطیب خوشبو میں کو ڈاٹھی پسند ہے. دوجے نمبر تے حضور سے فرمیندن والمرأۃ الصالحہ نیک صالح عورت بی بی صفات والی. تیسرے نمبر تے حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن قرۃ عینی فی الصلاۃ میرے اکھی دی ٹھنڈک نماز میں کو ڈاٹھی پیاری لگدی. انہاں ترائی چیزاں دا ذکر تساں حضرات دے سامنے انشاءاللہ. سب تو پہلا نمبر خوشبو دا جو حضور سے فرمیندن میں کو خوشبو ڈاٹھی پسند ہے. حالانکہ سائیں دی ذات خود منبع مرکز محور خوشبو دا. صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بیان فرمینن جیڑی گلی وچوں اللہ دے نبی دا گزر تھی ونے ہا چھ چھ مہینے تک اس گلی وچوں خوشبو مکن جنا دی. فرمینن جدو سید ذات کو ملنا ہوئے ہا کہیں بندے رکھو نہ پچھنے آسے مکہ مدینے دے گلے دا جائزہ گھندے آسے جیڑی گلی وچوں خوشبو پی آن دی ہوئے ہا چل پوہا کملی والے محبوب دی ذات تک پہنچ میں دے آسے. گرمیاں دی موسم میں حضور پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہی ہیں. آپ دی پیشانی مبارک دے پسینے مبارک دے قطرے ایویں کھڑے چمک دین جیویں لو لو تے یاقوت دے موتی پہ چمک دے ہون. بڑھڑی اما بی بی ام سلیم حضور پاک صلی اللہ علیہ وسلم دے قریب بیٹھی ہوئی ہے. روئی مبارک ہاتھ دے وچ گھتی ہوئی ہے. حضور پاک صلی اللہ علیہ وسلم دے پسینے مبارک دے قطرے بی بی اکٹھے کر کر کے شیشی دے اندر بیٹھی پیندی ہے. حضور پاک صلی اللہ علیہ وسلم دی آنکھ مبارک کھلی ہے. آپ نے مسکرا دیتے. میرے بھائیوں پیارے پیغمبر دی ذات مسکرا پوے جنت کو جوانی ملوے دیے. حضور غصے تھی پوے جہنم جلال دے اندر آوے دیے. آپ نے مسکرا دیتے اور فرمایا ما فعل ام سلیم. ام سلیم کیا بیٹھی کر دی عرض کر دی یا رسول اللہ اکن صلی اللہ علیہ وآلہ وسلم آقا تارے پسینے مبارک والی خوشبو کو جمع بیٹھی کریں دیا سانے ہاں جس ویلے شادہ تھی دن امیر ترین گھرانے دا عورتہ آدھر قیمتی قسم دیا خوشبو والا کے اسا غریب گھرانے نال تعلق رکھن والا عورتہ کے سے اتنا مہگی خوشبو خرید نہیں سے کر سکتے. اور دنیا دی مصنوعی خوشبو لا کے آسن اساں تہاڈے پسینے مبارک والی خوشبو لا کے آسوں نتیجہ کیا نکل سی انہیں دا دنیا دا مصنوعی خوشبو ماں جواب دے وسن تہاڈے پسینے مبارک والی خوشبو پوری محفل تے چھاوے سی. عام انسان کو پسینہ آوے وجود وچوں بدبو آون لگ ویندی ہے کپڑے وچوں بدبو آون لگ ویندی ہے. اللہ دے نبی کو پسینہ آوے امبر تے کستوری کول ود کے خوشبو آون لگ ویندی ہے. عام انسان ہاتھ اٹھاوے لوکاں دے ہاتھ تلے کر اونے گلاں دے نبی نے ہاتھ اٹھائے خالق کائنات نے آسماناں تو چند دے ٹکڑے کر کے حکم فرمائے جاؤ میرے محبوب دے در دی غلامی کر کے آؤ. اللہ فرمائے اقتربت ساعت
يلقى القمر وإن يروا آية يورزوا ويقولوا سحر مستمر. فرمایا خالق کائنات نے قیامت قریب آ گئی شان نو ٹکڑے تھی گیا لیکن بدبخت عقل دے تھوڑے لوگ آکھ لگن اے تا جادو اے چھپیا ہویا لیکن خالق کائنات نے پیارے پیغمبر دے ہتھاں دے وچوں انگلی دے اشارے تے معجزہ ظاہر کرا دیتے. حضور پاک صلی اللہ علیہ وسلم دے پسینے مبارک والی اللہ خوشبو, سیدے لعام مبارک والی اللہ خوشبو, سیدے زلف مبارک والی اللہ خوشبو, سید ہاتھ مبارک والی اللہ خوشبو. صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بیان فرمیندے جنوں اللہ دے نبی دے تے وحی مبارک نازل ہون لگدی ائی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی عادت مبارک آئی سر مبارک سیں جھکا کے باندیاں آپ دی پیشانی مبارک تے پسینے مبارک دے قطرے جمع تھی ویندے ہن. ارد گرد بیٹھے ہوئے صحابہ کرام دی جماعت اپنے جیباں وچوں برتن کڈ کے اپنے لباس کھول کے باندھے ہیں ممکن سید پسینے مبارک والا خوشبو دا قطرہ نصیب تھی پوے. ایک صحابی اے رسول نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے پسینے مبارک والا خوشبو دا قطرہ محفوظ کیتا ہویا ہے جمعۃ المبارک والے دی غسل کر کے عمدہ پوشاک پا کے سید پسینے مبارک والا خوشبو دا قطرہ لا کے صحابی رسول مسجد نبی دے اندر داخل ہوئے. سید پسینے مبارک والی خوشبو جو مہکی ہے پوری جماعت صحابہ دے تے غالب آ گئی ہے حتیٰ کہ اللہ دے نبی نے ارشاد فرمایا میرے صحابی میرے قریب آ. صحابی رسول حضور پاک صلی اللہ علیہ وسلم دے قریب آئے آپ نے فرمایا میرا یار اتنا میٹھی دے قیمتی خوشبو کتھوں لبھیں. آپ نے وجود دے دلاں کے اندر داخل تھیں تیرے وجود دے لگی ہوئی خوشبو اتنی مہکی ہے پوری جماعت صحابہ دے تے غالب آ گئی ہے. صحابی رسول عرض کر دیا کا اے کسے دنیا دے مصنوعی مرکز تو میں خرید کر کے نہیں آیا میں کوئی ہو جے مرکز دے مہوار تو خوشبو دا قطرہ نصیب تھے کائنات والا کو ملنے چ نہیں آندا آقا توارے پسینے مبارک والا خوشبو دا قطرہ محفوظ کیتا ہویا ہے او کو اپنے وجود تے لا کے آیا. اسی دے پسینے مبارک والی خوشبو جو مہکیے پوری جماعت صحابہ تے غالب آ گئی ہے. جتوں گزریا ہے سونا نبی ہوں گلی دا میں ککھ ہوں مہا. جتوں گزریا ہے سونا نبی ہوں گلی دا میں ککھ ہوں مہا. میری قسمت ایویں گر ہوندی لکھاں چوں میں لکھ ہوں وہاں. میری قسمت ایویں گر ہوندی لکھاں چوں میں لکھ ہوں وہاں. خوش قسمت سنے او پکھی جڑے رج رج کے روزان در. خوش قسمت سنے او پکھی جڑے رج رج کے روزان دل. جڑے رج رج کے روزان دل دل رو رو کے آہدائے کاش. دل رو رو کے آہدائے کاش اُن پکھیاں دی اکھ ہو مہا. دل رو رو کے آہدائے کاش اُن پکھیاں دی اکھ ہو مہا. میری قسمت ایویں گر ہوندی لکھاں چوں میں لکھ ہوں وہا. ساوے روزے تو قربان میں سنی جالی کو چم کے صدا. ساوے روزے تو قربان میں سنی جالی کو چم کے صدا. سنی جالی کو چم کے صدا جھولیاں بھر پڑھا درود. جھولیاں بھر پڑھا درود نظرہ روزے تے رکھ رو مہا. میری قسمت ایویں گر ہوندی لکھاں چوں میں لکھ ہوں وہا. صحابہ کرام دی جماعت مسجد نبوی
بیٹھی ہوئی ہے. حضور پاک صلی اللہ علیہ وسلم کی نظر مبارک گئی ہے. ایک صحابی رسول پریشان حال ہے. آپ نے صحابی رسول کو طلب کیتے سیدے قریب ہے. آپ نے فرمایا میرے یار پریشان حال کیوں ہے؟ صحابی رسول عرض کر دے آقا میرے وجود دوتے پھوڑے نکلے ہوئے ہیں, انہیں دی تکلیف دی وجہ کول میں پریشان حال ہوں. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے یار اپنا کرتا اتار. صحابی رسول نے اپنا کرتا اتارے. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی لوا مبارک اپنے ہاتھ مبارک دے لا کے ہاتھ مبارک صحابی رسول دے وجود دے اتے پھیرے. جویں سیدہ ہاتھ مبارک چلتا گئے پھوڑے مکدے گئے, صحابی رسول دے وجود وچوں خوشبو دے ہلے پیدا تھی دے آئے. صحابی رسول بیان فرمے دے سید لوہا مبارک والی خوشبو میرے وجود دے اندر اتنا مہک دی ائی, میں جڑی جا تو گزرا ہاں او پوری جگہ خوشبو دے نال معطر تھی ویندی ائی, جڑی محفل دے وچ باواں پوری محفل خوشبو نال معطر تھی ویندی ائی. جس ویلے صحابی رسول اپنے گھر دے اندر داخل تھیندے سارے گھر والے خوشبو دے نال معطر تھی ویندن. آپ دی گھر والی نے جستجو کیتی ہے کہ میں بھی اپنے وجود کو خوشبو دے نال مہکے سا. کل جس ویلے میرا سردار آسی آپ گھر کے اندر داخل تھی سن میرے وجود تے لگی ہوئی خوشبو محسوس کرے سن, ضرور میرے کول پوچھن دو اتنی قیمتی خوشبو کتھوں منگوا کی دی. سارا دن صحابی عورت نے اپنے وجود کو معطر کیتے, لیکن جس ویلے سونے نبی دا غلام گھر کے اندر داخل ہوئے سیدے لوا مبارک والی خوشبو جو مہکی ہے پورے گھر دے اوتے غلبہ پا گئی ہے. شرم دی وجہ کول گھر والی نے ذکر نہیں کیتا, پوچھا نہیں آ گئے. ول بی بی سارا دن جو سجو دے اندر رہ گئی ہے. تیسرا دن بھی ایویں, حتیٰ کہ مجبور تھی کہ صحابی رسول کو عرض کر دیے سونا مہربانی فرماؤ جڑی خوشبو تو اپنے وجود تے لا کے چل دو میں کوئی یہ خوشبو منگوا جو تاکہ میں بھی اپنے خوشبو کو معطر کراں اپنے وجود کو خوشبو دے نال مہکاواں. صحابی رسول نے یہ بات سنی تے رومن شروع کر دیتے. گھر والی آ دیا میں تاں کچھ تقاضا کریں دیاں خوشبو دا, تساں رومن کیوں لگویں دا؟ آپ فرمیدر جنی دکان تو میں کو خوشبو میسر آئی ہے. او دکاندار اللہ کو پیارا تھی گے, دنیا تے موجود نہیں جو میں خود کول خرید کر کے لے ماں. گھر والی آدھی عجیب بات ہے, ایک دکاندار ونے پیچھوں دے شاگرد موجود ہوں در نسخہ موجود ہوں دے خوشبو موجود ہو سی آپ رومن لگویدر فرمیدن جنی بات میں تے کو کرے نہ تے کو سمجھ نہیں پیا دی. ایک نہیں میں مسجد نبی دے اندر بیٹھا پریشان حال, حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابی پریشان حال کیوں ہوئی؟ میں عرض کرنے لگا آقا میرے وجود دوتے پھوڑے نکلے ہوئے ہیں, انہیں دی تکلیف دی وجہ کول میں پریشان ہوں. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اپنا کرتا اتار. میں کرتا اتارے, کملی والے محبوب نے اپنی لوا مبارک اپنے ہاتھ مبارک تے لا کے ہاتھ مبارک میرے وجود دوتے پھیرے. جویں سیدہ ہاتھ مبارک چلتا گئے پھوڑے مکدے گئے وجود وچوں خوشبو دے ہلے پیدا تھیندے آئے. اے عام خوشبو نہیں, دنیا دی مصنوعی خوشبو نہیں, اے سید لوا مبارک والی خوشبو ہے جڑی میرے وجود وچ بسی ہوئی ہے. اے کسی دنیا دی ڈاکٹری ڈسپنسری تو میسر نہیں آ سکدی. قربان ونا کملی والے محبوب دی ذات تو سید لوا مبارک والی اللہ خوشبو, پسینے مبارک والی اللہ خوشبو جن دی نسبت سید دی ذات نال جڑ دی ہے. یہ سید دی نسبت صدقہ اللہ مرتبے تے مقام دے دا ہے. نبی دا غلام حضرت ابی محذورہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیدن جس ویلے کملی والے محبوب نے مکہ مکرمہ فتح کیتے اس ویلے میری 16 سال دی عمر آئی, میں اپنے ہم عمر نوجوان ساتھیں دے وچ کھڑا تھی کہ مندر کھڑا دے دا. اللہ دے نبی نے سب تو پہلے بیت اللہ کو بتاں دے کول پاک اور صاف کیتے. او بیت اللہ جڑا ہدایت دا سر چشمہ ہدایت دا مرکز, سرداران قریش نے 360 بت بیت اللہ دے وچ رکھے ہوئے ہیں. اللہ فرمائے یا اول بیت وضیع للناس للذی
ببكة مباركة وهدى للعالمين. اللہ فرمائے سروع زمین سب تو پہلا پہلا کار میرا بیت اللہ ہدایت دا مرکز ہدایت دا سرچشمہ اور سرداران قریش نے اللہ دے گھر بیت اللہ دے اندر 360 بت رکھے ہوئے ہیں. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے بیت اللہ کو بتاں دے کول پاک اور صاف کیتے. جس ویلے اللہ دے گھر بیت اللہ پاک اور صاف تھی گئے آپ نے فرمائے بلال جی امنا دلال آ بلال میرے قریب او وقت یاد کر جنوں سرداراں نے قریش تے بیت اللہ دے وچ داخل نہ تھیون دیندے ہن تپدی صحرا دے تے لٹا دیندے ہن ہتھاں پیراں دے وچ میخا لا دیندے ہن ظلم و ستم دا بازار گرم کر دیندے ہن. آ بلال اج نہ سرداراں نے قریش دے سامنے اللہ دے گھر بیت اللہ دی چھت تے چل کے خدا دا نام بلند کر. ساری دنیا سیکھ دی بیت اللہ دی زیارت واسطے پر بیت اللہ دی چھت سیکھ دی بلال تیرے قدم حضرت بلال عرض کر دینا کا جس ویلے میں مکہ مکرمہ کھڑا ہو کے اذان دینا بیت اللہ دروک کر کے مدینہ منورہ کھڑا ہو کے اذان دینا بیت اللہ دروک کر کے جبل احد غزوہ بدر کے اندر اذان پڑھیے بیت اللہ دروک کر کے ساری کائنات والے اذان نماز پڑھ دین بیت اللہ دروک کر کے آقا میں تے چل ونجا بیت اللہ دی چھت دے اتے تے منہ کیڑے پاسے کرنا. آپ نے فرمائے بلال منہ میرو کر کھڑ تے خدا دا نام بلند کر. حضرت بلال نے اذان پڑھن شروع کی تھی حضرت ابی محذورہ رضی اللہ تعالیٰ نے فرمینا میں نقل شروع کی تھی کھنا حضرت بلال جنہا جملہ مکمل کرینا اوہ جملہ میں اپنی سونی آواز دہرا چھوڑینا. عرب دی آواز سونی بچپن دی آواز مکہ دی آواز مدینہ دی آواز اللہ تے کو مکہ دی آزانا سنواوے اللہ مدینہ دی آزانا سنواوے کچھ یمینہ کچھ آگا آپ سونی تے منمونی آواز انداز دے وچ نقل کھڑے کرے نال حضرت بلال دی حضرت بلال جملہ مکینن حضرت ابی محذورہ جملہ دہرا دینن حضور پاک صلی اللہ علیہ وسلم سن دے بیٹھن. جس ویلے آپ نے اذان مکمل کیتی ہے حضرت ابی محذورہ نے نقل مکمل کیتی ہے حضور شی فرمائی بچے کو میرو کہنا ہو 16 سال دی نو عمر نویں عمر دا نواں نوجوان سید سامنے آئے فرمیندن میں دردا آندا کمبدا آندا نقل کیتی ہے ممکن ہے حضور شی لیکن جس ویلے سیدے سامنے آیا آپ نے شفقت والا ہاتھ مبارک میرے سر دے اوتے رکھے رجا ہاتھ مبارک میرے سینے دے اوتے پھیرے آپ نے محبت دے پیار کر کے فرمائے میرا بچڑا جڑے جملے دہرے نہ کھڑا ہمیں اوے جملے ہن میرے سامنے دہرا. حضرت ابی معذورہ طرف تے سیدھے قدماں تے ڈٹے نہ کا مہربانی فرماؤ دیکھو پہلے کلمہ پڑھاؤ چا اپنا سچا غلام بناؤ چا. حضرت ابی معذورہ سیدھے ہاتھ تے ہاتھ رکھ تے بیٹھا دل لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ الہ الا اللہ لا الہ الا اللہ دونوں مقامی ہے اللہ دونوں جہانی ہے اللہ جسم میں جانے ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. آپ جس ویلے کلمہ پڑھ کے سن نبی دے غلام بن بیٹھے آپ نے فرمائے ابن بچہ ہنوے جملے دہرا جنے نقل کھڑا کرے نہ ہمیں حضرت ابی محذورہ شرم دی وجہ کول آہستہ آہستہ در حضور سے فرمائے نرسور دا آکھ اچا آکھ جویں استاد شاگرد کو بیٹھا پڑھیندا ہوندے ایک ایک جملہ کئی کئی بار دہرویندے تاکہ اے جملہ پکا تھی کہ اندے دل و دماغ چ بہ ونجے. اس انداز دا کملی والے محبوب نے حضرت ابی محذورہ کو اذان دے جملے دہروائیں. آپ نے دس ویلے اذان مکمل یاد کروا کے دیے طریقہ حضرت ابی محذورہ کو ادا کروا کے دے. حضرت ابی محذورہ عرض کردن آقا میرے دل دی تمنا ہے جو میں کو بیت اللہ دی مؤذنی عطا فرماؤ. آپ نے فرمایا ابی محذورہ اج تو بعد تو خدا دے گھر بے
دا مؤذن نہیں. حضرت ابی محذورہ کھڑے ہو گئے اپنے ہم عمر نال والے ساتھی کو آواز لا کے دن او میرے یارو او سنو میری بات سنو جس ویلے واپس گھر ونو میری اما سین کو ون کھائے اج تو بعد ابی محذورہ دے میں گھر کوئی نہ سا خدا دے گھر دا مؤذن بن گیا کملی والے محبوب دا غلام بن گیا. تے سائیں نے ہاتھ مبارک جو حضرت ابی محذورہ دے سر دے تے رکھے آپ دے سر دے والاں وچوں خوشبو دے حلے پیدا تھی گئے. حضرت ابی محذورہ فرمیندے نے میں جڑی محفل وچ ون کے بہدا میرے سر دے والاں وچوں خوشبو جو مہک دیے پوری جماعت صحابہ دے تے خالے باویں دیے پوری جماعت والے اٹھی اٹھی کے آ دینو ابی محذورہ اتنا قیمتی تے مہنگی خوشبو کتھوں خرید کر رہی اپنے وجود دے تے لا کے چل رہی تیرے وجود تے لگی خوشبو اتنی مہ ایک دیئے پوری جماعت دو تے خالے باویں دیئے ساکو جسا ہی خوشبو دنا اسا بھی خرید کروں تے اپنے وجود کو مہکاؤں. حضرت ابی معذورہ فرمیندے نے دنیا دی مصنوعی خوشبو نہیں جلودا کملی والے محبوب نے اپنا ہاتھ مبارک میرے سر دو تے رکھے اسیں دے ہاتھ مبارک دی برکت ہے جو میرے سر دے والا بھی تو خوشبو مکنے چ نہیں پی آن دی. ساری زندگی اپنے سر دے والا کو کٹوایا نہیں لمبیا لمبیا زلفاں تھی گن یار ادھر بھی محضور اتنا لمبے وال تھی گن انہاں کو کٹوے دا کیوں نہیں وی جڑوے دا بنوے دا کیوں نہیں وی. حضرت ابی محضور فرمیندن یارو میں کوئی شرم آندی ہے میں انہاں کو کیویں کٹواواں انہاں میرے سر دے والاں دے اندر کملی والے محبوب دے ہاتھ مبارک والی خوشبو بسی ہوئی ہے. ساری زندگی اپنے سر دے والے کو سنبھال سنبھال کے رکھے بنا بنا کے رکھے پر کٹوایا نہیں آخر وقت تا خوشبو مکنے چ آئی نہیں. اچھی اکھتا سبحان اللہ صدم مبارک میرے نبی کی جہاں جہاں دوستوں لگے ہیں صدم مبارک میرے نبی کی جہاں جہاں دوستوں لگے ہیں وہ گلیاں خوشبو اچھی اچھی اپنا سبحان اللہ وہ گلیاں خوشبو وہ کوچے خوشبو وہ شہر خوشبو دیہات خوشبو میرے پیمبر کی ذات خوشبو میرے پیمبر کی بات خوشبو جنم لڑک پن جوانی خوشبو جنم لڑک پن جوانی پانی خوشبو نبی کی ساری حیات خوشبو میرے پیمبر کی ذات خوشبو میرے پیمبر کی بات خوشبو جنم لڑک پر جوانی خوشبو نبی کی ساری حیات خوشبو صدیق خوشبو عمر بھی خوشبو غنی بھی خوشبو علی بھی خوشبو صدیق خوشبو عمر بھی خوشبو خوشبو علی بھی خوشبو میں یوں کہوں تو غلط نہ ہوگا میں یوں کہوں تو غلط نہ ہوگا نبی کی ساری جماعت خوشبو شان صحابہ محبت نال کو جانا شان صحابہ جن دی نسبت سین دی ذات نال جڑ دی ہے یہ سین دی نسبت دا صدقہ اللہ مرتبہ اور مقام دیندا ہے اکونا سبحان اللہ. اور خدا کی مرضی سے سیدہ عائشہ بنی ہے نبی کی دلہن نکاح بھی خوشبو
भैया भी खुशबू निकाह भी खुशबू भैया भी खुशबू बराती खुशबू बरात खुशबू मेरे पयंबर की जात खुशबू मेरे पयंबर की बात खुशबू जन्म लड़क पर जवानी खुशबू नबी की सारी हयात खुशबू आमना सलाम इशार फरमीन जो मेरा सोना महबूब मेरे शिका मुबारक तशरीफ फरमा हो आमद सदका मेरे वजूद खुशबू पैदा थी गई है मैं बिस्तर से बहानिया तो बिस्तर खुशबूदार बर्तन को हाथ लेंगे तो बर्तन खुशबूदार जड़ी गली बिचो गुजर दिया वो गली खुशबूदार जड़ी सहेली मेरे हथ नाल हथ मिला दी है उनके हथा बिचो भी खुशबू अमन लगवें दी है नाल वाला सहेलियां हैरान थी आमना बीबी इतना कीमती खुशबू कितों मंगवा के दी सारा सहेलियां इकट्ठे होके हुजूर पाक सल्लम दी दादी हजरत अब्दुल मुत्तलिब दी घरवाली दे कोल पहुंचे मना करो आमना बीबी को इतना तेज किस्म की खुशबू इस्तेमाल करके जल्दी हक नहीं बनदा आमना बेवा औरत होके इतना खुशबू इस्तेमाल करे हजरत अब्दुल्ला भी अल्लाह को प्यारे हो गए इधर आमन वन वाला भी कोई नहीं मेहरबानी फरमाओ बीबी को मना करो घरवाली सरदार को बैठिया दिए सरदार अपनी बेटी आमना को मना करो बिरादरी वाले औरत शिकायत करें आमना बीबी तेज खुशबू इस्तेमाल कर दी है सरदार चल के आए बेटी मेहरबानी फरमा सारी बिरादरी शिकायत कर दी है इतना तेज खुशबू कितू मंगवा के दी अम्मा दे अखा में तो आंसू की बरसात लह पई है रो क्या दी अब्बा ए दुनिया की मसनोई खुशबू नहीं चलू तो खुदा दी जात ने मेरे शिका मुबारक दे अंदर असमत और शान वाले महबूब दे पैदा होने का इंतजाम किया ऐसी थी आमा की बरकत के मेरे वजूद खुशबू माते हुल्ले पैदा थी गन इतना तक नहीं अब्बा आप दी आमद तो पहले जिस फिर मैं अपने बकरे को घर में तो कर के पहाड़ दी वादी ते दामन दे वच वन लगा खा मेरा बकरा मेरा आगे आगे चल जहां मैं हुने दे पिछो पिछो चल दिया मी जनू दस साहिब कमाल मेरे शिका मुबारक दिन दा तशरीफ फरमा होए अम्मा फरमे दी मैं जो बकरे को घर को बाहर कर दिया सारा बकरा सर झुका के मुड़ के पिछुआ देखना थी मिन मैं हुने को अगो चरावा दी जस्त जो करनिया मुड़ के पिछुआ देखना थी मिन मेरे को गुस्सा जो हिने को मार के आगे चलावा जिस वेले गुस्सा कर लगिया आवाज सुनी देवन लगी आमना इना दा कसूर नहीं अल्लाह दी जात ने तेरे शिका मुबारक दे अंदर इहो जे अजमत और शान वाले महबूब दे पैदा होवन दा इंतजाम कीते आज तो बाद तू अगो को चल से सारी खुदा दी खुदाई तेरे पिछो पिछो चल सी आवाज पिया दी बुशरा लकिया आमीना फइन के कद हवलत बि सई दिल अवलीन वल आखरीन फइजा वलदि फसम्मीही मुहम्मद अकुज सल्लल्लाहु आमना मुबारक होवी अल्लाह फरमाए पहले नबी इलाके दे नबी हन पहले नबी सूबे दे नबी हन पहले नबी जिले दे नबी हन पहले नबी चंद वस्तां दे नबी हन चंद लोगां दे नबी हन अल्लाह फरमाए मेरा नबी उस्मान दा नबी मेरा नबी जमीन दा नबी मेरा नबी सूरज दा नबी मेरा नबी सितारा दा नबी मेरा नबी शमसो कमर दा नबी मेरा नबी शजर हजर दा नबी मेरा नबी बर बहार दा नबी मेरा नबी उलमा अल्लाह फरमाए मेरा सोना महबूबा ऐलान फरमा दो ओ कायनात वाले लोगो सुनो जिस जिस मकाम तक मेरे खुदा दी खुदाई है उस मकाम तक मोहम्मद मुस्तफा दी मुस्तफई है हुजूर से फरमाने अंस लोगो सला सुना दज्जालून कज्जाबून फयज़मून अन्नहु नबीउल्लाह ला नबी अबादी ओ लोगो सुनो मेरे बात नहीं ऐसे दज्जाल झूठे होसन नबूवत दा दावा करन वाले जेड़े झूठे होसन
میرے بعد کہیں نبی نہیں آونا، میرے بعد کہیں رسول نہیں آونا، میری امت بھی آخری، نبوت بھی. اللہ دی وحدانیت تے یقین کامل، حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے یقین کامل، اور اللہ دے قرآن لا ریب دو تے یقین کامل، صحابہ و عظمت اہل بیت دو تے یقین کامل، اولیاء اللہ دو تے یقین کامل رکھن دے نال دین ہے. اگر ہنے دے وچوں کوئی ایک چیز کو منے دے باقی دا انکار کریں دے، وہ بھی دائرہ اسلام تو خارج ہے. باقی کو منے دے ایک دا انکار کریں دے، وہ بھی دائرہ اسلام تو خارج ہے. جب تک انہاں پنج چیزاں دے یقین کامل نہ رکھسی، اکمل کامل ایمان والا مسلمان نہیں بن سکدا. اللہ صحیح مانے سچتا سیدا سچتا غلام بناوے، اور ختم نبوت تے یقین کامل رکھن دی اللہ توفیق بخشے. درود شریف پڑھو سارے حضرات. اما سین فرمے دیے، جس ویلے میں اپنے بکھنے کو کھن تے پہاڑ دے دامن تے وادی دے اندر چل دیاں، جڑے نوکیلے پتھر تے کانٹے میرے پیراں دے تلے چبدے ہن، اج محبوب دی آمد دے صدقہ میرے پیراں دے تلے ریشم بن ویندن. اور جس ویلے میں کنویں دے اوتے قدم رکھ دیاں، کنویں دی گہرائیاں دے وچوں پانی اٹھی کے استقبال واسطے کناراں دے اوتے آویندے، نال والیاں سہیلیاں عورتاں بیبیاں پکڑ کے بلہا دیندن، اما مہربانی فرمائی تھی تشریف فرق، تیری برکت نال پانی کناراں دے اوتے آ گئے، اساں اپنے ضروریات کو پورا کر گنو، تو آخر دے اندر پانی استعمال کریں. اگر پہلے استعمال کر کے چلی گئے ہوں، ول پانی کنویں دی تہوے چلاوے سی، ول سا کو چھکنا پوسی، محنت کرنی پوسی، مہربانی فرمائی تھی تشریف رکھ. اما فرمے دیے، جتنی دیر میں کنویں دے اوتے بیٹھی رہویں دیاں، پانی کنویں دے کناراں تے ٹھاٹھا نیندا رہویں دے، اور جس ویلے میں کنویں کو چھوڑ کے چل دیاں، پانی کنویں دی تہوے چلاویں دے، آفرمیدن جس ویلے میں پہاڑ دے دامن تے وادی دے اندر پہنچ دیاں، آسمانا تو بادل دا ٹکڑا میرے سر تے سایہ کر کے پہ چلدا ہوں دے، اجا پیٹ وچ سونا امی جنت دیاں سیراں کرے. اچھی اچھی اپنا سبحان اللہ. اجا پیٹ وچ سونا امی جنت دیاں سیراں کرے، کھوئی دا پانی اچا تھی وے کوکے تو بغیر بھرے، کھوئی دا پانی اچا تھی وے بوکے تو بغیر بھرے، آمنا کیوں لیندی خوشبو، آمنا کیوں لیندی خوشبو، پوچھا سورے ابو، آکے بچے دا فیضان سونے، عربی دی شان کیتی رب نے بیان، دیکھو پڑھتے قرآن. اچھے اچھے اپنا سبحان اللہ. سونے عربی دی شان کیتی رب نے بیان، دیکھو پڑھتے قرآن، کوئی انبیاء تو بالا، کوئی انبیاء تو بالا، رب تو بعد کملی والا، کوئی انبیاء تو بالا، رب تو بعد کملی والا، ایہو ساڈا ہی ایمان. سونے عربی دی شان کیتی رب نے بیان، دیکھو پڑھتے قرآن، جڑے پاسے امید آوے بدل تو چھاں کرے، جڑے پاسے امید آوے بدل تو چھاں کرے، ہار دا مہینہ توڑے دھوپ راندی پرے پرے، جون دا مہینہ توڑے دھوپ راندی پرے پرے، ون وی کردے ہن سلام، پہاڑ وی کردے ہن سلام، ایہو دیندے ہن پیغام، آون والا ہے مہمان. سونے عربی دی شان کیتی رب نے بیان، دیکھو پڑھتے قرآن. اما شیخ فرمیندی ہے، غربت دا دور ہا، مفلسی دا دور ہا، میرے گھر دے اندر اتنا تیل کوئی نہ ہا، جو دیوے کو روشن کر کے رکھا ہا چا، لیکن جس ویلے میرے محبوب دی آمد وقت ہوئے، اما فرمیندی ہے، لوکاں دے ماواں دے وجود پھل وینن، میرا وجود پھلن کول پا کے، لوکاں دے ماواں کو تکلیفاں تھینن، میں ہر قسم دی تکلیف تو پاکاں، اور وزا حمل دے وقت بچہ تکلیف نال، اما تکلیف نال، اما فرمیندی ہے، ہر
ہر قسم دی تکلیف تو پاکاں اور میرے گھر دے اندر روشنائی کوئی نہیں لیکن جس ویلے نور نبوت کنا نکلن آسمان روشن تھی گئے زمین روشن تھی گئی ہے مکہ روشن تھی گئے مدینہ روشن تھی گئے کائنات دا ذرہ ذرہ روشن تھی گئے میرے سونے محبوب دے نور نبوت کنا اس جگہ تے پہنچن جتھا سورج دی روشنی نہیں پہنچ سکدی چاند دی روشنی نہیں پہنچ سکدی ساری کائنات روشن تھی گئی ہے ساری کائنات دے پردے میرے اکھاں دے اگوں ہٹا دیتے گئے میں ایوان قیصر کسرا دے محلہ دے کنگرے ڈھاندے ہوئے لہدی بیٹھیاں ہزاراں سال دا جلدا ہویا چیخا مجھدا لہدی بیٹھیاں شام دے بازاراں دے اندر اٹھاں دے قطاراں کو چلدا لہدی بیٹھیاں اور محبوب تے موجود ہیں اماں دی جھولی مبارک دے اندر اللہ نے ساری کائنات دا منظر دکھا دیتے ساری کائنات دے بتاں دے پجاری بتاں دے گوبائی کے یا سنم دی آوازاں لئی بیٹھن محبوب دی آمد ہوئی ہے ساری کائنات دے بت ڈٹھن منہ دے بل زمین تے آ گئے بتاں دے پجاری ہاتھ جوڑ کے آدن وے سارے معبود ہو اج تک کیا تھی گئے پہلے تو وڈی رونق نال بیٹھے رہویں دے آوے ساری کائنات دے بتاں دے پجاری حیران بتاں دے منہ وچ آواز آئی ہے او خالق کائنات دی توحید مبلغ محبوب آ گئے جڑا اعلان کھڑا کردا سی وے الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم حضرت ابو عامر صحابی رسول بیان فرمینن کہ میں اپنے بت کو سامنے رکھی بیٹھا اور ہوں دی پوجا پاٹ بیٹھا کرے نا تے جس ویلے محبوب دی آمد دا وقت ہوئے یکدم میرے کمرے وچ روشنی تے خوشبو مندے ہلے آئیں آواز یہ قد والد النبی المنتظر کائنات والو جڑے محبوب دی آمد دی انتظار ہئی اج او محبوب پیدا ہو چکے آ فرمیندے میں مڑ کے گھر والی تو ڈٹھے جو آواز سنی او کہ ابو عامر میں بھی آواز سنی ہے کچھ ہاتھ فخر بھی ہے کتھا محبوب پیدا ہون والا ہے آ فرمیندے میں آواز لئی فقال یا ایہا الحاتف ما اسم ھذا المولود ہاتف غیبی نے ساتھ سہی او پیدا ہون والا محبوب نا نام کیا ہے کس جگہ تے پیدا ہوئے آواز یہ فقال اسمه محمد اگو صلی اللہ علیہ وسلم مکہ دی دھرتی دے تے پیدا ہوئے محمد نا دا محبوب ہے آ فرمیندے اجا سے میں سوچ وچار کریں دے بیٹھے سے میری ایک لڑکی ہے جڑی اکھی کول اندھی زبان کول گونگی کنے کول ڈوری ہتھے لتے کول ٹونٹی منڈی اپاہج ہو کے تہ خانہ دے اندر پئی ہوئی ہے ایک دم تندرست خوبصورت بن کے سارے سامنے آ گئی ہے حیران ہو کے پوچھنا کیتے بیٹی اے کیا بات ہے آدھی ابا بس میں ایمے پئی ہوئی ہم اپنے کمرے دے اندر ایک دم جو میرا کمرہ روشن ہوئے میں کہ یا رب اگر تیرے کسی خاص محبوب دا نور ہے مہربانی فرما میں کو بھی دے وچ حصہ عطا فرما بس میں دعا کر کے فارغ ہوئی ہوں میرے رب نے میرے کو صحت مند بنا چھوڑا گھر والی یادی ابو عامر اتنی عظمت اور شان والا محبوب ہے جن دے صدقے خدا نے ساری بیٹی کو صحت عطا فرمائی ہے جا تیاری کر ونج دیکھا کی ہو جا عظمت اور شان والا محبوب ہے حضرت ابو عامر فرمیندے میں تیاری کر کے چلنا مکہ دی طرف کئی دی گزر گئے میں کو سفر دے اندر جس ویلے مکہ مکرمہ پہنچا پوچھنا کیتے ہوئے لوگو اے دسو فلاں وقت فلاں دی فلاں ٹائم جڑے محبوب دی آمد تے پوری کائنات روشن تھئیے او محبوب کہیں دے گھر پیدا ہوئے لوگ نے سہے حضرت عبد المطلب دے گھر انہیں دا پوتا پیدا ہوئے آن فرمیندر میں چل کے انہیں دے کول پہنچا سیاں میں دور درات و سفر کر کے آیا مہربانی فرماؤ میں کہوں عظمت اور شان والے محبوب دی زیارت تک روچا حضرت عبد المطلب گھر آئین حضور پاک صلی اللہ علیہ وسلم کملی مبارک پا کے آرام پہ فرمیندر جڑی کملی دا قسمہ میرا خود خدا بیٹا چیندے اللہ فرمائے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا آپ نے اگر موٹا کپڑے پاتے کپڑا موٹا پاتے اللہ فرمایا یا ایوہ المدثر او کملی مبارک اور کے سمر والے محبوبہ او کمل مبارک پاک سمر والے محبوبہ او ہاتھ مبارک او وجود مبارک او سینہ مبارک او چھاتی مبارک جڑے کملی والے محبوب کو سینے دینا اللہ کے پہ چل دیں حضرت عبد المطلب چاہ کے محبوب کو باہر دروازے تے آئین حضرت ابو عامر فرمیندر
میں سید چہرے مبارک دی زیارت کیتی ہے جڑے چہرے کو اللہ نے کہ فرمایا وضحا واللیل اذا سجا چہرے مبارک دا قسم زلف مبارک دا قسم ہاتھ مبارک دا قسم قدم مبارک دا قسم آپ دی نعلین مبارک دا قسم اللہ چاہ چاہ کے بیان بیٹا فرمائیں دے آپ نے جو سید چہرے مبارک دی زیارت کیتی ہے سیدی محبت چاہ کے جوان نے چیخ بھری ہے اتھے بے ہوش تھی کہ ڈھائے گئے روندا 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 اے اسلام دا پہلا پہلا شہید ہے جن نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی محبت وچ اپنی جان قربان کر چھوڑی ہے آکھو جا سبحان اللہ محبت نال آکھو جا سبحان اللہ اللہ نے عظیم احسان فرمائے اما فرمیندی منظر بڑا عجیب ہے کسے دے گھر بچہ پیدا تھیندے برادری مبارک باد لیندی ہے کسے دے گھر بچہ پیدا تھیندے دوست مبارک باد لیندے کسے دے گھر بچہ پیدا تھیندے رشتہ دار مبارک باد لیندن کسے دے گھر بچہ پیدا تھیندے ڈاڑ کے خاندان والے مبارک باد لیندن کسے دے گھر بچہ پیدا تھیندے نان کے مبارک باد لیندن اج حضرت عبداللہ تا زندہ کوئی نہیں اللہ نے عظمت اور شان والا محبوب تا فرمائے اما موچی ہون لگی ہے اللہ فرمائے آمنا خبروں دی لوڑ نہیں اے محبوب کلا تے محبوب میڈا ہے ہی دی آمت انتظام میں خدا خود آپ فرمیزا آمنا گھبراونا نہیں ہاشمی آمن یا نہ آمن قریشی آمن یا نہ آمن برادری والے آمن یا نہ آمن میں رب خود انتظام فرما دینا پیاں اللہ نے آسمان تو نورانی فرشتہ دی جماعت بھیج دیتی ہے نورانی ملکہ سیدے تر اقدس تے کھڑے ہو کے مبارک باد پیج کھڑے کریں دیں اچھی اچھی آکھو سبحان اللہ اور محبت نال میرے نال پڑھ دیو نورانی ملکہ کھڑیا دن سلام آمنا کے لال محبوب سبحانی اچھی اچھی آکھو سبحان اللہ سلام آمنا کے لال محبوب سبحانی سلام فخر موجودات فخر نو انسانی تیرے آنے سے رونق آ گئی گلزار ہستی میں نورانی ملکہ جتنا خوشیاں کیوں کھڑے منے دیو اج خوشیاں دے نغمات کیوں کھڑے پڑھ دیو اج خوشیاں دے سہرے کیوں کھڑے گان دیو سارے نورانی ملکہ دن اج اساں خوشیاں کیوں نہ منو اج اساں خوشیاں دے نغمات کیوں نہ پڑھو جو اج ساری کے نات بت وعد سوا یغوسیوں کے نصر اللہ بول اللہ عزا لات منا تو تے لرزہ تاری تھی گئے ساری کے نات بت تے سیوا لا گئے ساری کے نات زمین تو تے ڈھائے گئے اور بتوں کو اٹھاون والا محبوب اللہ دی توحید عالم بلند کرن والا محبوب آ گئے جڑا صفا مروہ دے پہاڑاں تے چڑھ کے اعلان کھڑا کرے نا او زیا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلكم لعلكم تتقون عظمت اور شان والا محبوب صفا مروہ دے پہاڑاں تے کھڑا ہو کے اعلان کھڑا کرے نا اسی سنو میں لوگوں کوئی نہیں شریک یوندا پوچھیا کو نہ بے شک کوئی نہیں شریک یوندا ہاں جاتی روا خدا ہے کوئی نہیں شریک یوندا ہاں جاتی روا خدا ہے شہواں دا بادشاہ او شہواں دا بادشاہ او مشکل کشا خدا ہے کوئی نہیں شریک یوندا دیکھا نو مہینے دیکھو کون ہے پلیندا امرید پیٹ دے وچی کون ہے غذا پچیندا دیکھا نو مہینے دیکھو کون ہے پلیندا امرید پیٹ دے وچی کون ہے غذا پچیندا بھکھیاں نو رج کے یارو بھکھیاں نو رج کے یارو لیندا کھوا خدا ہے
कोई नहीं शरीक यूंदा दुनिया को छोड़े बंदिया दिल रब दे नाल लावे रो रो के सजदे दे बची सुने रब को तू मनावे मुश्किल दी हर घड़ी विच मुश्किल दी हर घड़ी विच सुनदा सदा खुदा है अम्मा ने महबूब दी अजमत को दिठे महबूब दी शान को दिठे रो क्या दी अम्मा काश के हजरत अब्दुल्ला जिंदा होवे ना अपने महबूब दे हुस्न को देखे ना अपने महबूब दी सीरत को देखे ना अपने महबूब दी सूरत को देखे ना अपने महबूब दी आमद को देखे ना अपने महबूब दी शान को देखे ना किसी वेले मेरा महबूब अपने अब्बे दे मूंढे ते बैठे प्यादा होया किसी वेले मेरा महबूब अपने अब्बा दी उंगली नप के प्यादा होया खड़ी हो के इंतजार खड़ी कर दियो वहां मेरा महबूब अब्बे दे नाल मक्के दे बाजार दे वे चलदा होया आ रहा होवे हा मैं घर खड़ी होवा के मेरा महबूब प्यां दे मेरा मोहम्मद प्यां दे अब्बे दे नाल प्यां दे अब्बे दे मुंडे ते बैठे प्यां दे अब्बे दी उंगली नप के प्यां दे अम्मा ने रो दिते रहमत खुदावंदी ने हजरत आमना दे दिल को दिलासा दिते फरमाया आमना घबरांदी क्यों हुई ए महबूब कल्ला तेरा नहीं महबूब मेरा ए खिलौना मंगसी ता मैं रब चंद्र को खिलौना बना दे सा अल्लाह फरमाए उंगलियों के इशारे विचो में दरख्त को जला छुड़े सा पहाड़ा को सलामी दिवे सा दरख्त को जला छुड़े सा दरख्त को सलामी दिवा छुड़े सा उंगल दे इशारे ते चांद दे टुकड़े करा छुड़े सा इदे सुमन ते तल के सी हती में सुमा दे सा इदे सैर ते तल करे सी ता मैं रब आसमाना ते सदा गिन सा अल्लाह फरमाए मैं आप बेटा दो सा सुभान अल्लाही असरा प्यादी लैला लैलम मिन अल मस्जिद अल हराम इला अल मस्जिद अल अक्सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर अल्लाह क्या जिब्राइल खिन के आमी यार को ऊंची ऊंची अखो ना सुभान अल्लाह अल्लाह क्या जिब्राइल खिन के आमी यार को चुम चुम के तलिया जगावी हुसन दी सरकार को चुम चुम के तलिया जगावी हुसन दी सरकार को सद न मारी जिब्राइला अल्लाह ने फरमाया है सद न मारी जिब्राइला अल्लाह ने फरमाया है सब नबिया कुन सोना वाथ के रुतबा पाया के अरशाते रब ने की में यार को सदवाया के पूरा इस्तके बाल की ता जिब्राइल नालिया है पूरा इस्तके बाल की ता जिब्राइल नालिया है कुंडा दरदा हिलदा पिया है वल विरा तू रात आए कुंड दरदा हिल तो पिए वल मेरा तू रात आए बिजली बन बुराक गई जाए अरशा ते पहुंचाया है ऊंची ऊंची आखो ना सुभान अल्लाह बिजली बन बुराक गई जाए अरशा ते पहुंचाया है सब नबिया खून सोना वत के रुतबा पाया है अरशा ते रब ने कीवे यार को सदवाया है थोड़ी देर गुजरी है हजरत अब्दुल मतलब तशरीफ फरमाओ आपने फरमाए आमना बेटी मुबारक हो वी जी अब्बा सैया मेरी बेटी अल्लाह ने अजमत और शान वाला महबूब बता की ते जी अब्बा सैया आपने फरमाए बेटी
ना रखनी जरा जल्दी ना करी असा सरदार लोग है असा हाशमी बरादरी कुरैशी बरादरी को जमा करे सो दावत इंतजाम करे सो नवे ना दा चुनाव करे सो असा अपने महबूब दा इहो जना रखने इहो जना कैनात कहीं दा ना होसी अम्मा ने जिस वेले ए बात सुनी अखां विचों आंसू दी बरसात लह पई है रो क्या दी अब्बा मैं हैरान हां हर बच्चे दा ना रखण वाला बाबा हुंदे हर बच्चे दा ना रखण वाला दादा हुंदे हर बच्चे दा ना रखण वाला बरादरी दे अफराद ते अरकान ते नानके खानदान वाले हुंदे लेकिन अज त मैं हैरान हां जिस वेले महबूब दे नाम दे मुतालिक मैं सोचन लगदी हां हर पास में को आवाज सुनी देवन लग वेंदी है आसमान तो आवाज आ दिए जमीन तो आवाज आ दिए मशरक मगर शुमालो जनूब चारों तरफ में को आवाज सुनी देवन लग वेंदी है मैं सुन के हैरान थी के बह वेंदी हां आवाज आ दिए मोहम्मद मोहम्मद बड़ी शान वाला उच्ची उच्ची अपना सुभान अल्लाह मोहम्मद मोहम्मद बड़ी शान वाला अरबो अजम में बड़ी आन वाला खुदा से तो कम है और सबसे ज्यादा खुदा से तो कम है और सबसे ज्यादा दो आलम से आला हमारे मोहम्मद उच्चा कुछ सल्लल्लाहु अलैहि वसल्लम अब्बा मैं अपने महबूब दा नाम मोहम्मद इंतखाब कीती बैठी हां हजरत अब्दुल मुत्तलिब हैरान हो गए नाम ना बेटी इयो जना वाला बच्चा पूरे अरब दी धरती उते मैं नहीं सुनया इयो इंतखाब मैं भी इयो करना चाहना जो इयो जना होवे कायनात पहले कहीं दा ना ना होवे अम्मा दी अब्बा तो सत ना दे उते हैरान थे खड़े हो आओ मैं तो अपने महबूब दा हुस्न दिखावा इयो जे हुस्न वाला बच्चा ही तुसा कायनात च ना डिटाओ सी मोहम्मद दा तारीफा वाला जदी सारी खुदाई तारीफ करे आसमान जदी तारीफ करे जमीन जदी तारीफ करे सूरज जदी तारीफ करे सितारे जदी तारीफ करन शमसो कमर जदी तारीफ करे शजरो हजर जदी तारीफ करे बरो बहार जदी तारीफ करे उलमा जदी तारीफ करन असफिया जदी तारीफ करन अतकिया जदी तारीफ करन मुहदसिन जदी तारीफ करन मुफस्सरीन जदी तारीफ करन जग सारा हिदी तारीफ करे खुद रब भी हिदी तारीफ करे फरमा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलम नशरह लक सदरक वमदना अनका विजरक अल्लजी अनकज़ ज़हरक वरफ़अना उच्चे खुद सुभान अल्लाह अल्लाह फरमाए महबूबा मैं तेरे जिक्र को बुलंद कीते जिथे मेरा नाम मौजूद हो सी उथा तेरा नाम भी मौजूद हो सी अल्लाह फरमाए कलमे दे अंदर पहले मेरा नाम हो सी वला तेरा नाम हो सी अजान दे अंदर पहले मेरा नाम हो सी वल तेरा नाम हो सी नमाज दे अंदर पहले मेरा नाम हो सी वल तेरा नाम हो सी नमाज जनाजा दे अंदर पहले मेरा नाम हो सी वल तेरा नाम हो सी कब्र दे सवाल जवाब दे पहले मेरा नाम हो सी वल तेरा नाम हो सी हशर दे अंदर पहले मेरा नाम हो सी वल तेरा नाम हो सी अल्लाह फरमाए जिथे मेरा नाम मौजूद हो सी उथा तेरा नाम भी मौजूद हो सी हजरत हसन मोहब्बत जात खड़िया दन जम्मल इलाहो इस्म नबी बे इस्म ही जम्मल इलाहो इस्म नबी बे इस्म ही इज काल अल मुअज्जिन फिल खम्स अशादु के खालिक कायनात ने अपने नाम दे नाल सोने महबूब दे नाम को इयो जा जोड़े जिवें मुअज्जिन पांच वक्त खुदा दा नाम बुलंद खड़ा करेंदे इवें मुहम्मद मुस्तफा दा नाम भी बुलंद खड़ा करेंदे अल्लाह फरमाए महबूबा मैं ते को हर शख्स चुनी हुई दे सा तेरा घराना भी चुनिया होया तेरे यार भी चुने होए तेरे अजवाज भी चुने होए तेरे असहाब भी चुने होए तेरा मक्का भी चुनिया होया तेरा मदीना भी चुनिया होया तेरा हर अमल हर कम चुनिया होया ते को खीर पिलावन वाली दही भी चुनी हुई दे सा पर माकराम ने लिखे 300 दही चल के ये कमली वाले महबूब दे दर अकदस ते
ترائے سو دئی اللہ نے انہ دے زمانہ ماضی حال مستقبل کو ڈٹھے خالق کائنات نے دے کے فیصلہ ڈتے او دایاں تو سم پلیت ہو تو نہ وجود پلیت ہے میرا محمد پاک ہے میں اپنے محبوب کو ہوں جھولی وچ پٹھے سان جڑی جھولی میں کو پسند ہو سی اعلان نبوت تو بعد وی جھولا چن کے دے سان اعلان نبوت تو پہلی وی جھولا چن کے دے سان جڑی جھولی میں کو پسند نہ ہو سی نہ ہن ونجن دے سان نہ اعلان نبوت تو بعد ونجن دے سان غریب گھرانے نال تعلق رکھن والی اما حلیمہ کمزور سواری تے سوار ہو کے محبوب دے دریاخ دستے آئی ہے دایاں صبح جا آیا ہویا واپس جا رہی ہیں اما آ رہی ہے پوچھنا کی تس دایاں کیسے چھوڑیے میں یہ ہر سے گھن کے پہ میں دو دایاں آکھن لگے حلیمہ ایک یتیم بال چھوڑی میں جیسے خامد آکھن لگے حلیمہ واپس وال ملوں یتیم بالے ساکو کیا مل سی پہلے غریب ہوں پہلے سارے حالات کمزور ہیں بل بچہ بھی یتیم انعام تھا نہ مل سی گھر والی آتی ہے جلو تسیمت تا یتیم نہ ہوئے بلکہ در یتیم ہوئے اما پہنچی ہے مکہ دے اندر سب تو پہلے بیت اللہ دی زیارت کیتی ہے بیت اللہ دی زیارت کر کے غلاف کعبہ کو پکڑ کے اماں نے رومن شروع کر دیتے عرش والے خدا وا میں جو سفر کر کے آئی ہاں میں جو مسکین ہاں میں جو غریب ہاں میرے واسطے کیا بچہ ہویا ہے امیر ترین گھرانے دا عورتاں قیمتی قسم دے خزانے لوٹ لوٹ کے چلے گئے میرے واسطے دا کچھ نہیں بچا اتنے تک حضرت عبدالمطلب نے سر دے تے ہاتھ رکھے میری بچی کیوں رو دی اب کیوں نہ رواں میں جو سفر کر کے آئی ہاں میرے واسطے کیا بچہ ہویا ہے آپ نے فرمایا جو میرے گھر عظمت اور شان والے محبوب دی زیارت کر متا اللہ ہوں دے سر کے تیرے دوہائی جہان آباد کر چھوڑے آپ دل کیا ایل کملی مانے محبوب دے درے آنکھ دستے آکے دستک ریتی ہے اما آمنہ نے پوچھنا کی تے کون حلیمہ دائی جس میرے دائی دا نہ آئے اما نے رو ریتے پہلے دائیاں یتیم سمن کے چھوڑ گئے پتنی اے دائی کیا جواب نے دیئے دروازہ کھلے اما اندر داخل تھئیے اندر آکے آ دیئے او آمنہ بی بی اپنے محبوب دی زیارت تکرا کملی والے محبوب نے کملی مبارک پائی ہوئی ہے اما نے کملی مبارک جو ہٹائیے تے آپ نے لبوں دے اوپر مسکراہٹ دتی ہے رخ انور تو نور نبوت دے کنا جو نکلے اما حلیمہ جلدی نال چم کے چیندی ہے تیرے صدقے میں وارا جندے جان سونے اچھی اچھی اکھنے سبحان اللہ تیرے صدقے میں وارا جندی جان سونے چھم کے سینے نہ لیں دیئے آمنہ بی بی ایہو جلال آج تو نہیں میں نے دیٹھا اما دیئے یہ جا سونہ میں نے دیٹھا حضرت عبدالمطلب بادر یہ جا سونہ میں نے دیٹھا اللہ فرمائے جبریلہ تو رسا حضرت جبریلہ دے ربا میں مشرق و مغرب شمال و جنوب سوالک انبیاء دی زیارت کی تیئے ایہو جا سونہ جبریل دی اکنے میں نے دیٹھا اللہ فرمائے جبریل تو بھی حیران نہ تھی آمنہ تو بھی فکر نہ کر حلیمہ تو بھی سوچو بیچار نہ کر عبدالمطلب تو بھی حیران نہ تھی یہ جا سونہ میں رب نے پہلے پیدا فرمایا ہی کوئی نہیں حضرت حسان محبت چاکریا دل لم یخلق الرحمن مثل محمد لم یخلق الرحمن مثل محمد ابدا حق کا اللہ یخلق پیدا کرنے رب دی قسم ہے ایہو جا سونا اج تو نہیں میری اکھ نے ڈٹھا نہیں تے قیامت دا چن چڑھ سکدے تے جا سونا کہیں ماں کو پیدا نہیں ہو سکدا اکھو نہ سبحان اللہ محبوب خدا دا بہت سونا اچھی اچھی اکھو جو سبحان اللہ تو سا حضرات تھکتے نہیں بے گئے خموشی تھی گئے معلوم تھی نگے تو سا تھکے بیٹھے ہو محبت نال حد تا اٹھو چاہ جڑے جڑے حضرات آدھو سا تھکے بیٹھے ہیں ماشاءاللہ تھوڑے تھکے نہ جائیں باقی سارے صحت بیٹھن تھوڑے تھوڑے لوگ ہیں جڑے تھکاوٹ محسوس کی تھی بیٹھن لیکن ذکر ایسا ہے جو انشاءاللہ سارے تھکاوٹ نہیں دینا اللہ ویسا اکونا سبحان اللہ محبوب خدا دا بہن سونا محبوب خدا دا بہن سونا میرے پاک محمد یر بیجیاں میرے پاک محمد یر بیجیاں کوئی ہو یا نہ بار
بس نہیں ہونا محبوب خدا دا بہت سونا محبوب خدا دا بہت سونا محبوب خدا دا بہت سونا آم نسینے لا کے چم دی سینو جفیاں پا کے سم دی آم نسینے لا کے چم دی سینو جفیاں پا کے سم دی گھٹ گھٹ جفیاں پا کے چم دی لال بنا ہے بہت سونا محبوب خدا دا بہت سونا آنکھو جا سبحان اللہ اچھی محبت نال چاکو سبحان اللہ اب محلی ماں دی آمنہ بی بی کئی شہ نمی منگ دی مطالبہ کئی شہ دا نہیں عظمت اور شان والا محبوب دے چا ہی دی خدمت کرے سا ہی دے سر کے میرا را میرے بھاگ جگہ چھوڑے سی اممہ فرمائے آن حلی ماں بی بی خیال کری متا سمجھے جو اے آم بالے دنیا دے بال ورگائے آم بالے ای ہوئے میڈا کل سرمایہ رکھنا خاص خیالے ایہو ہے میرا کل سرمایہ رکھنا خاص خیالے دنیا دے سب بالا کولو دنیا دے سب بالا کولو فکرا میرا بالے بہو سونا او سونا بہو سونا تیرا آمنا مئی دلدار تیری ساں کون کرے او سونا بہو سونا خاوند باہر آواز آکڑا لینے حلیمہ چل دیا سفر دور دراز دائے سواری کمزورے حلیمہ کئی شے ملی ابھی ہا ہا سب کچھ مل گئے حلیمہ یتیم نانا رعوف رحیم اللہ فرمائے لفظ جا رسول من الفسكم عزيز عليه عزيز عليه ما لدتم حريص حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم گھر والا سردار سواری تیار کیتی بیٹھے اما سے کو سینے نال لا کے آ گئی ہے پہلے سب کا بیٹا اما دا او اگو جھولی وچ خامند کیتی بیٹھے کمزور تے نخیف ہے اما نے جس ویلے سہی کو چاتے سینے نال لائے اما دی سکی چھاتی ہری بھری ہو گئی ہے سردار دے علی ماں جلدی کر سفر دور دراز دا ہے سواری کمزور ہے اگو سردار بیٹھے پچھو اما علی ماں سہی کو سینے نال لا کے جھولی مبارک وڈ وچھا کے سہی کو سما کے تے سواری کو اٹھاون لگن سواری اٹھ دی رہی زور لے نہیں اٹھی حلیمہ معلوم تھی نے شرم ساری آج تھی دی ہے جو سواری ساری اٹھ دی نہیں سفر نہیں پی کریں دی سردار کیا کہ سن ایو جن بندے کو اپنا محبوب لیتے سے یعنی سواری دی ایک فی آدھے آگو کیا کرے سی اما دی خیال آدھے میرے دل جو بے ادبی پی تھی دی ہے میرا بال میں کنے آگو جھولی بچھا آگو جھولی بچھا کے کملی والے محبوب کو آگو سما کے سواری دی واگ پکڑا کے سید ہاتھ مبارک نال مس کی تھی گئی ہے جنہوں سواری دی واگ سید ہاتھ مبارک کنال مس کیتی گئی ہے سید ہاتھ مبارک دی نسبت تو سواری کو ملی ہے کمزور سواری کو چاندن لگن تے ہوا نال گال ہی ملی کرے دی ہے اجنہ دائیاں رستے دے اندر ہیں اما حلیمہ سچے دیویں دیے میں غریب دائیاں ایو جا عظمت اور شان والا محبوب مل گئے گھار دے بچوان کے ویچھے سان کیا ایکو پوے سان کیا ایکو کھوے سان کیا ان واسطے انتظام کیا کرے سان اللہ فرمائے تمام انوارات تمام برکات تمام سعادتاں رحمتاں برکتاں حلیمہ دے گھر ونجل کول پہلے ہی دے گھار دے اندر دیرے لا جو پہلے ہی گھر دی میزبان حلیمہ گئی ہن ہی گھر دا میزبان میرا محمد بھی بن گئے اندر دائیاں رستے دے اندر تین سواریاں نہیں بھول جا ایک سوار نہیں بھول دا اگر اما حلیمہ دی سواری ہے صحیح سوار اما حلیمہ دی سواری سارے سواریاں کول اگے میرا آج دی رات جنت دی براق تے میرا محبوب سوارے جنت دی براق سارے براقاں کول اگے ہجرت دی رات میرا سونا محبوب سیدنا صدیق تے سوارے صدیق سارے صحابہ کول اگے اکھو نا سبحان اللہ
دائیاں حیرانن حلیمہ تو تا کمزور سواری تے سوار ہو کے آمن والی اتنی تیز گام سواری کتھوں لب بھائیں رک تا سہی حلیمہ بات تا سنو اما فرمی دیئے پہلے ہی سواری دیواغ میرے ہاتھ چون دیئے اے سواری جا جا تے ٹھان دیئے ہن ہی سواری دیواغ مٹھے بھاگ والے محبوب دے ہاتھ چے سواری رک سکدی نہیں بن گئی تیز رفتار ڈاچی پہلیاں نوں کٹ دی بن گئی تیز رفتار ڈاچی پہلیاں نوں کٹ دی جنہاں نے اوناں اُتے دھوڑ سٹ دی جنہاں نے نہیں چایا اوناں اُتے دھوڑ سٹ دی آدھے ڈاچی کیوں بدلائی ڈسنی حلیمہ مئی آدھے ڈاچی کیوں بدلائی ڈسنی حلیمہ مئی تیز کتھوں انوائی ری مقابلہ ڈلائی ساکو سمجھ نہیں آئی تکھی کتھوں انوائی او تلولی لگڑی ہائی ول جو دید بھوائی ڈاچی پہلے والی ہائی اگوں بیٹھا سلطان اگوں بیٹھا ہاں سلطان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن ڈھیر دائیاں آیاں پر مدنی نو چھوڑ گیاں ڈھیر دائیاں آیاں پر مدنی نو چھوڑ گیاں پیسے دا پجاری ہر بے پاسے رخ موڑ گیاں پیسے دا پجاری ہر بے پاسے رخ موڑ گیاں واہ حلیمہ دا نصیب چایا رب دا حبیب واہ حلیمہ دا نصیب چایا رب دا حبیب پورے تھی گے ارمان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن اما حلیمہ گھر دے اندر پہنچی ہے محبوب کو سمائے آخری بات آج پہ کردہ پریشان نہ تھی وہ خوشی نہ لکھو سبحان اللہ مسکرا کیا کچھ سبحان اللہ سردار کو آکس اج سب تو پہلی دعوت میرا دل دے محبوب کو کھیر دی پلاؤں جہاں بکری دا کھیر کڑ کے آ جس ویلے خامد برتن چاہ کے ونجن لگے اللہ فرمائے خبردار ہو بکری پہلے تری نسبت حلیمہ دی طرف پہلے تری نسبت شیمہ دی طرف پہلے تری نسبت حارث دی طرف پہلے تری نسبت شیمہ دے بھائی عبداللہ دی طرف خبردار بکری ہن تری نسبت میرے محمد دی طرف خامد برتن چاہ کے آئے رحمتہ دے دیرے آگئے اللہ دی رحمت انوارات بارکات تجلیات مرکز بڑھ گئے اما حلیمہ دا گھر رحمت نال بھریج گئے خامد کھیر کڈھن واسطے بیٹھے ایک برتن بھریج گئے حلیمہ بیا برتن گھنا او بھی بھریج گئے حلیمہ بیا برتن گھنا او بھی فل ہو گئے حلیمہ بیا برتن گھنا اما فرمے دیئے سارے گھر دے سارے برتن ختم تھی گئے پر کھیر مکنے چلی پیا آندا جیرے گھر کو پانی میسر نہ غربت دی وجہ کول پریشان حال ساری ساری رات بچے ترپ دے ہن چیخ دے ہن اج محبوب دی آمد صدقہ اتنا خوشی دی بہارے جو سارے مزے دی مٹھی مٹھی نیندر کا لی ہے سارے سمگن پر آمنا دے لال دے نور نبوت دے کیڑنا جو نکرن سارا گھر روشن تھی ساری برادری والے عورتہ حیران لوگ حیران حلیمہ غریب گھرانے نال تعلق رکھن والی اتنا خزانہ کتھوں لب بھئیے جو ساری رات ہی دے گھر ڈیوہ روشن تھی دے اصلا جس ویلے سمجھے آئے ڈیوہ بجھاگتے نہیں تھے حلیمہ ساری رات چراغ جلے دی یہ معلوم تھی دے کوئی خزانہ ہتھیں آگئے صبح کو سہیلیاں کٹھیں تھی کہ آگئے حلیمہ مہربانی فرما ساری رات تیرا گھر روشن ہوں دے جھونپڑا روشن ہوں دے ڈیوہ روشن ہوں دے بجھاگت جکر غریب دا یہی تھوڑا سامان ملے ہوشا مکویشا اما فرمین دے دائیاں میں ڈیوہ نہیں جلے دی ادن حلیمہ سچ چلا ساری رات تیرا کمرہ روشن ہوں دے تو ادھی نیوانی جلیں دی اما فرمین دی دائیاں جس ورے نیوہ جلدہ لے کو میرے گھر آکے بجھا گھتا ہے شام ہوئی ہے دائیاں مسکران دے آدن آپ اسد گپا لے جانا دیکھو حلیمہ دی نیوانی جلیں دی پر حلیمہ دا گھر روشن ہے اندر ہے حلیمہ تو ادھی نیوہ نہیں جلیں دی اے کیا ہے اما کہ تو سا اندر داخل تھی وہ نیوہ جلدہ ہوئے بجھا گھت دو اندر داخل ہوئے نیوہ دا نہیں پر چوروی دے چندر محبوب محمد عربی موجود اکونا سبحان اللہ اما فرمے دیئے میری عادت ہے محبوب کو گود پاؤں سب تو پہلے سجے پاسے کھیر محبوب کو دین دیئے کھبے پاسے اپنے دوچھے پتر کو دین دیئے ایک دی خیال ہے چلے محبوب دے صدقی اللہ نے یہ دولت دا فرمائیے کیوں نہ ہوئے جو اج سارے وجود دا دود محبوب محمد عربی کو چلے ماں اما دیئے جس پہلے سجے پاسے میں کھیر پلا کی دے محبوب کو کھبے پاسے دے ماں لگیں حضور مو مور کی دے اما میں حق کھاما نہیں آیا حق والوں کو حق دیوانا
اماں دی جھولی دے اندر کملی والے محبوب نے سب تو پہلا سبق حقوق العباد دا دتے جیڑا محبوب بچپن دی حالت اماں دی جھولی وچ اپنے رضائی پھرا دا حق نہیں مرے دا او نبی اعلان نبوت تو بعد علی دا حق مار کے صدیق کیویں دے سکدے اللہ عقل سلیم فکر صحیح عطا فرماوے اللہ میری تاری حاضری کو قبول فرماوے بھائی الیاس حسین صاحب دی محنت کو اللہ قبول فرماوے اللہ انہاں دے رزق مال کاروبار اولاد سیت اللہ برکت عطا فرماوے میرے بھائیو سن کی باقی باتاں باقی آزان پرچی دوست بھیجیے سود خور دا کیا انجام ہے اللہ تعالیٰ معاف فرماوے سب تو پہلے ایک گال سمجھو جو ہر کم سود اچ نہیں ویندا اے موٹر سائیکل قسطے تے گھندے ہو اے سود اچ نہیں کھاد سپرے ادھار تے گھناندے ہو اے سود اچ نہیں ایک شرط ہے کہ جڑا پیسہ مک گئے گھنن والا تیار تھی کہ دستخط کیتی بیٹھے ڈیون والا کیتی بیٹھے موٹر سائیکل 1.25 لاکھ روپے دیے تے ڈیڑھ دی مک گئی ہے تو قسطے دے نال او ڈیڑھ ہی وصول کرنے اگر کوئی قسط شارٹ تھی ونجے تے اون تے جرمانہ نہیں لاونا اگر تے جرمانہ لا دیتے او کو ودھائی تے ولائے سود بن گئے ول تو وی مجرم تے ڈیون والا وی مجرم موٹر سائیکل دا کاروبار تے ایک کھاد سپرے دا کاروبار این صورت دے اوتے جو ایکو وتھاونا نہیں جڑی شے مک گئی ہے گھنن والا گھن گئے دیون والا دتی بیٹھے جڑے مک گن اوہے گھنن آسانی نال گھنن اودے تے کہیں قسم دا تجاوز نہیں کرنا نہ جائز ظلم نہیں کرنا وتھاونا نہیں سود ہوندے پیسے دے اوتے پیسہ جڑا بندہ پیسے چرے نہ بیٹھے سود دے اوتے لکھ دی تست 1.25 لاکھ دیس ڈیڑھ لاکھ دی تست 2 لاکھ دیس دو دی تست 2.5 لاکھ دیس پیسے دے اوتے پیسہ ودھا تے گدس اے سود ہے تو حضور فرمائے جڑا بندہ سود دی ایک چونی کھاندے ایک چونی لکھیں ہزاریں دی بات نا 70 چونی وچوں ایک چونی سود دی کھادی 36 دفعہ سکی ماں نال زنا تو بھی برا گناہ ہے بدتر گناہ ہے اور فرمایا اگر نہیں چھڑے نا توبہ نہیں کرے نا ولی یاد رکھو جیوے ایک بندہ تلوار چا کے میدان جنگ جا کے کہیں کو للکار دے نہیں اعلان جنگ کریں دے اللہ دے سودی میں کوئی اعلان جنگ کی تھی کھڑے قیامت والے نہیں جس والے اللہ دی عدالت جاسی اللہ فرمائے جی میرے فرشتے ہی بندے کو تلوار پکڑاؤ سودی بندے کو تلوار دو فرشتے تلوار ہوندے ہاتھ جڑے سن اللہ سے میں نہ لڑ دنیا دے اوتے میں کو للکار دتی ہاوی فیل لم تفعلوا فاذنوا بحرب من الله ورسوله جڑا سود کھاندا کھڑے نہیں چھڑے نا توبہ نہیں کرے نا ایویں سمجھے خدا کو اعلان جنگ کیتی کھڑے اللہ سی آمین نہ لڑ تو بہتر ہے جو توبہ کر گھنو دنیا دے اوتے بچ ویسو تو میرے بھائیو سارے ساتھی دعا کرو اللہ عمل دی توفیق بخشے دعا تو پہلے لو میں دی اجازت گھندا جو میرا رفیق سفر ہے رات نیند دے سفر ہے تو کو سونے نبی دی نال سنیں دے دل کھول کے محبت نال دی خدمت کرو چا اس تو بعد وہ دعا کریں دے تے عشاء دی اذان دی دوست دی فرمائش ہے انشاءاللہ میں اذان ہی سنویں تو کو دعوت کاری سے نماز ہی پڑھیں